الصلاة والسلام على الرسول الكريم بالقاسم محمد صلى اللهم صل على محمد وعلى آله النجب الذين هم خمسة تحت الكساء صل على محمد وآل محمد أما بعد فقال بسم الله الرحمن الرحيم قال نبي آدم خطابه متقا من كنت مولاه فهذا علي مولا امیر کائنات عظمت سلوات اللهم صل على محمد وآل محمد سب سے دعائے تمام میرے شیعہ سنی احباب صدات میرے صدات اس مقام کے تو رہا پاک مخدومہ بی بی اپنی بارگاہ قبول تے منظور اتنے زدار نیک حیات گری گئے اور خالق کائنات اپنی بارگاہ قبول تے منظور فرمائے مالک اللہ چودہ عزت سے عظمت واسطے کسی زدار میں 10 دن دی سزاداری دے وچ کسے رنگ دی مدد کیتی ہے مالک اللہ انہاں دی توفیقات اضافہ فرمائے انہاں دے مرحومین دے درجات بلند فرمائے خصوصاً چودھری عابد صاحب چکوال والے دی اچھی دفعہ ہو گئے مالک اللہ یہ ذکر دے سکے انہاں دے درجات بلند فرمائے بے اولادوں کو حیاتی الوارث عطا فرمائے قرضداروں دے قرض دور فرمائے اتنے میرے ذمہ میرے شیعہ سنی احباب صدات غیر صدات میں نیک حاجات کو ذمہ لئین مالک اللہ چودہ عزت دا واسطہ ہی اندر نیک حاجات اپنی بارگاہ قبول تے منظور فرمائے ہر رضادار ماتمی دے دل دی حکت صدائے سروار سے حجت خدا امام زمان علیہ السلام دا ظہور جلد فرمائے میرے شیعہ سنی بھائیوں رسول خدا نے 63 سال عرب وچ گزارے حالات جیسے بھی ہیں آمن دلال تبلیغ اسلام وچ کمی نہیں آمن دیتی لوگاں پتھر مارے نبی تبلیغ جاری رکھی ہے میں مجلس بزرگ کو آغاز شروع کر دیتے بس والا ذکر علی پاس سے دھیان ہوئے مہینے پڑھنے کے نمازی نماز پڑھتے موجی میں کہ رسول خدا نے یاد نہ لے ہو 63 سال زندگی دے عرب وچ گزارے حالات جیسے بھی رنگ نبی پاک نے تبلیغ اسلام وچ بھیجا کمی نہیں آمن دیتی لوگاں پتھر مارے نبی چاچا جی تبلیغ جاری رکھی ہے بسم اللہ بھائی ناظر لوگاں رستہ بند کیتے آمن دلال تبلیغ جاری رکھی ہے لوگ جیویں بھی آنکھے انہاں دے اپنے عقیدے دی بات ہے میرے عقیدے مطابق لوگاں دا اپنا عقیدے غلام عباس دا اپنا عقیدے کوئی جیویں بیان پیا کرے اندے عقیدے دی مرضی میں تے ایمیں آدھرانا دنیال علیہ زبان عطا کی تھی زبان علامے سارنا علامے لوگاں اٹھ دی اجری سٹن دی کوشش کی تھی نبی تبلیغ جاری رکھی یا توجہ کرائے تبلیغ زرار و باقبر شاہی حق وڑے دعا کرو بے جان لوگاں رستہ بات کی تھے نبی تبلیغ جاری رکھی
چاچا جی مکہ کے مرد نہیں بلکہ عورت رسول خدا کو جادوگر رکھے، نبی تبلیغ جاری رکھی۔ مکہ کے لوگ قریب آ کے کہتے اے محمد تینوں منے دے ہیں تیرے خدا کو نہیں منے دے۔ رسول خدا کو فرماتے ہیں مکالیوں میں محمد کی گل یاد رکھے، زبان حرانی توجہ سدائی میرے پاس ہوئے، میں اپنی ذات نہیں منوا بنایا۔ بسم اللہ، واہ واہ، یار قدیمی ذہین مجموعے ذاکر کر لوگ بیچے ہو تو آپ تاریخ یہ 17 نال پیارے کوئی تاریخ دے نو جملے بھی سن کے در کرو توجہ ہے نا بابا جی۔ رسول پہ فرمینے میں اپنی ذات نہیں منوا بنایا، میں رسول خدا بابا جی او ذات منوا بنایا جس کا شریک جہان وچ کوئی نہیں۔ اے سلامت رہ جا جڑے لکھے نیچ بلند ہو دے پہ اولا شریک جہان وچ کوئی نہیں، او وحدہ لا شریک ہے، میں او ذات منوا بنایا۔ ہاں دوسری گل بھی میں نبی دی یاد رکھے مولا صاحب، نبی پہ فرماتے مکالیو اس وقت تک میں محمد دی تبلیغ جاری راسی، ویک سن کتنے سجے ویک سن کتنے کھبے ویک سن کتنے سار ویک سن کتنے عزدار و کمر شادی زبان آلے سن کتنے حق تائید ولایت علیچ بلند حسن بابا جی۔ نبی پہ فرماتے یاد رکھے میں محمد دی اس وقت تک تبلیغ جاری راسی جتنے تک ہر زبان لا الہ الا اللہ کا پڑھ سی۔ کیا بات ہے گلیا اللہ لیتا ہے حق ادا کر لیتے ہو کہ 17 تے بول بھی ہے۔ میرے سامنے بابا جی قدیمی ازدار بچے سادار دی نگری ہے، یہ دنیال پاکستان دی مہد نگری ہے جس دے وچ میں دعوے نلاک سکتا کہ دنیا کا کوئی ایسا ذاکر مولوی عالم نہیں جڑا اس گھر کی سرزمین تے پڑھ کے لگی ہو۔ بسم اللہ، میرے سامنے بزرگ بیٹھے ہو، قدیمی ازدار بیٹھے ہو، تسا ہر ذاکر مولوی کو جنگ احد سنی ہو سی، لیکن غلام عباس بلوچ بکھر لدا دل بھی چاہنے آج پہاڑ کی دھرتی تے چاچا جی میں تاریخ کے حوالے نہ جنگ احد پڑھنا چاہنا، میں دسنا چاہنا نبی ٹرا کی میں ہے، نبی لڑا کی میں ہے۔ یا رسول اللہ، یا علی، اللہم صلی علی محمد وآل محمد۔ بسم اللہ، میں کے حوالے نہ ہوگا جی بس سبھی کراوے سے مجھے تو مسئلہ حل ہوتا ہے۔ میں تاریخ کے حوالے نال جنگ کے وہ سناونا چاہتا ہوں۔ بسم اللہ، رسول خدا نے میرے شیعہ سنی بھائی اور مدینے ایک مسجد بابا جی 1000 بندے کو اکٹھا کیتے ہیں۔ رسول خدا میں کرتے ہیں خطبہ دیتا، توحید رسی، رسالت رسی، نبی پہ فرمینے مدینہ اور گرد و نواح دے میں محمد صحابی ہو، کال میں محمد جنگ احد لڑنی ہے۔ یار گلیار دی دھرتی ہے تو اپنے 17 سال پیار ہے جنہا فضیلت علی سن کے خوش ہوں دے بندہ زبان اللہ نبی بابا جی یہ گال کی تھی آت مجمع جو عبداللہ بن عبی کھڑا ہوئے ہیں، ان ہاتھ کر کیا تھے یا رسول اللہ یہ روز روز یہ جنگاں ساڑھے کو نہیں لڑیاں جاتی ہیں، نہ میں لڑسا نہ 300 افراد میرے خاندان بھئی قبیلے دلڑ سی، نہ میں لڑسا نہ 300 افراد میرے خاندان قبیلے دلڑ سی۔ نبی مسکرا کے پیدے عبداللہ میں محمد دی گل یاد رکھ تو لڑ یا نہ لڑ کال میں محمد ویسا تیرے سنگت کو صدقے یاد والے بولن کو صدقے ہر سلامت ہے اے حق ہون حق ادا کی تے کوسر سے تیرے دنیاوی آن ستر دا حیدری علی۔ توجہ ہے نا میرے بھائی، بسم اللہ، بسم اللہ، گھبرات نہیں رہی تو جا یا نہ جا میں محمد کال جنگ احد لڑنی ہے۔
بسم اللہ اس انکار کیتے نہ میں لرساں نہ 300 افراد میرے خاندان چاچا جی قبیلے در سی این انکار کیتے ویکسا میرے سامنے قدیمی معرفت علی چہرے کے شریف فرمائے پورا پنڈال ٹھیکیدار نے وے این جملے دا وزن ڈھیرے تھوڑی دار دا وزن تھوڑے تے اگلے سال محرم تک ایک جملہ بھول وجہ تیرے ذہن جو نکل وجہ تبت نجف بن کے پنہ کیوں ہوئے بابا جی ایک نبی دا صحابی ہے جن دا نام عمر بن جموع نائن دے ہاتھن نائن دے پیرہن نبی اعلان مسجد کیتے عبداللہ بن عبی سید زادہ مسجد کھڑا ہو کے بھیجن انکار کیتے عمر بن جموع نبی دے اعلان اپنے گھاری بہ کے سنے توجہ کریں نائن دے ہاتھن نائن دے پیرہن نبی دے اعلان ہو کے گھاری بہ کے بیوی دے پاس لے کیا دے مینوں پہنچا آنی کوئی زبان حلا جلہ ذکر علیچ بولنا عبادت سچے سے بولا کر بہت بڑی عبادت ذکر علیچ بولنا مینوں پہنچانی بیوی بے کیا دے کتھا آدھے تین نبی دے اعلان نہیں سنیا جتنے ہون حاجی بیٹھے لوگ گواہی دے چلو آسان کر کے اکھا بچہ دے دیا نہیں جواب آوانگے بزرگ کو جتنے نہیں گئے اللہ اتنے تک موت نہ دے جتنے تک بہت دے شہداء دی تو سن زیارت رکھتا ہو جنہیں بہت دے زوار بیٹھے لوگ گواہی دے سکتے جنہیں بہت دے میدان اچھ ویسے سامنے بہت دے شہداء دی ویسے جنہیں تختی لگی ہوئی ہے نا بابا جی ان دے تے چوتھا نام عمر بن جموع لکھا ہو گیا بیوی بے کیا دے کتھا حضرت نبی دا اعلان نہیں سنیا آدھے میں نبی دا اعلان سنے کہ نبی تا جنگ دا جا رہے ہیں آدھے میں بھی تینوں آکھ رہے ہیں میں نے پہنچا نہیں بیوی بیٹھ آدھے نہ تیرے ہاتھے میں نہ تیرے پیرے کیا بول کرے سے بیوی دی گل مکھیے آنکھیں چاک پا کے پہ آدھے میرے نال اور گلن بعد اچھ کرے بس ایک گل کا جواب دے پہنچا آنی یا نہیں پہنچا آنی بلائے قریبی ازدار بچے زندگی میں راز ہوئے میرے سونے بچے تو حق ادا کر دیتے بابا جی سارے بولو ایک بیوی چایا چاہ کے مسجد دروازے تے بٹھایا ہے میرے شیعہ سنی بھائیوں نبی خطبہ مکمل کر کے بابا جی کلب مجمع قبول کریں دے ایک گالے معرفت علی چہرہ واسطے جنہیں دلی چودہ دی محبت اشارہ سمجھی جا گیا ہر بندہ ذکر علی بابا جی علی علی ضرور کرے سی نبی دا قدم دروازے سے بہ رہے ڈوڈیال آلیا ہون میں تیرے امتحان گھرنے کہ کتنی توجہ دلال امیر کائنات دی فضیلت بیٹھا سن دے نبی دا قدم چاچا جی مسجد دے دروازے سے بہ رہے ان دے ہاتھ تا ہیں کونا جو نبی دے قدمات رکھے آئے نبی دے قدم دروازے دے بہ رہے سب تو پہلے بابا جی نبی دی نالین دے بوسا دیتے نبی دی نالین تے پیشانی رکھی سی نبی دی نالین تے بوسا دے کے پیشانی رکھ کے این سار چیس این دی نگاہ نے نبوت چہرے دا طواف کی تے نبی دے پاس دیکھ کے مسکرا کے پیا دے یا رسول اللہ تھوڑے نال کوئی جاوے یا نہ جاوے میں تھوڑے نال جا سا اوہ وہ زبان اللہ تاکی تے زبان اللہ پچھلے بولا نارا ہے توجہ ہے نا سارے زبان کوئی جاوے یا نہ جاوے میں تھوڑے نال رہا نبی مسکرا کے پیدا عمر بن جموع اللہ بھی طرفوں تیرے تے جہاد ساکے دے آسان کر کے کہ نبی پہ فرمائے اللہ بھی طرفوں تیرے تے رعایت دے میں نال لے کے نہیں جا سکتا نبی دے فرمائے جو میں نال لے کے نہیں جا سکتا انہیں اکھاں جو آنسو جاری تھے این سال جا کے پیا دے یا رسول اللہ جس اللہ میرے تے جہاد ساکت کی تے او اللہ آخر تا پھر میں کو لائے جا سو تیرے ڈوڈیال بابا دیو کی سطر تے بولا بھی نہیں میں کو تے اتنی امید ہی نہیں کہ تو نہ بولے سے جس اللہ میرے تے جہاد ساکت کی تے وہ اللہ آکھے پھر میں کو لے جا سو
نبی مسکرا کے پیدل عمر بن جمو میں اللہ دی کلی رحمت ہوں، میں بغیر حکم خدا دے اپنے ہونٹوں کو حرکت نہیں دے سکتا۔ اللہ آکھے میں نبی انکار کر سکتا ہوں۔ میرے شیعہ سنی بھائیوں میں قلوب لفظی جرا پہلے فکر تو لے کے یہ جملے تک نہیں بولا کہ ہون بھی یہ جا چوپ راوے بات اپنے مقدر کا گلہ کرے، تیری مقدر میری نصیب بابا جی۔ نبی آکھے اللہ آکھے میں نبی انکار کر سکتا۔ ڈوڈیال آلیا پہاڑ دے گرد و نواز پورے ملک دے مجمع میں کو نظر آ رہے، ہر طرف کچھ لوگ آئے ہیں، کدی بھی آستانے بابا جی دے ہاتھ تہین کو نہ بھیجا، جے دعا تے ہاتھ بلند کرے ہاں۔ آسمان لوگوں کی تیس اکھا جو آنسو جاری ہے، آسمان تو مو کر کے بیٹھا دے مالک تین نبی بڑھے اسا کلمہ پڑھے، میرے دل دی محبت تو بہتر جاننے مالک دو چوئی ایک کام کر، یا اسرائیل بھیج میں کو مارے یا جبریل کو بھیج محمد کو آکھ میں کو نال لے جاوے۔ نازلہ جبریل نازل ہے، اے محمد اللہ بیا دے کہ جہاد ساکت تھا ہون واجب ہو گیا۔ دوسرا دن ہو یا پوچھ دنگار آج یہ سارے جملے چھوڑ دیتے ہیں، دامن وقت گزائش نہیں، زندگی باپ کی ملکات باپ کی مکمل مجلس۔ دوسرا دن ہو یا پوچھ دنگار آج فوج کو نار اللہ کی میرے شیعہ سنی بھائیو، رسول خدا باپ مرشا جی احد میدان ایک پہلا قدم رکھے، نبی نے گل بات ذہن رکھا ڈالیے، جو مجلس موقع والے جامعے کوئی پوچھے کیا سنے اتنا نسا سکے یہ سن کے آیا۔ نبی پہ فرمائنے عبداللہ بن جبیر کو 70 بندے دے قافلے دا سالار بڑھائے، نبی پہ فرمائنے عبداللہ تو 70 بندے کو نال لا کے بزرگ کو اس دروازے تے رکو، میں محمد نے 3 گلنا یاد رکھے۔ پہلی گل اگر کوئی اعلان کر کے آکھے نبی جنگ جیت گئے تین درہ نہیں چھوڑنا، دوسری گل میں محمد یاد رکھے اگر کوئی اعلان کر کے آکھے نبی جنگ ہار گئے تین دروازہ نہیں چھوڑنا، تیسری گل میں نبی دی آخری یاد رکھے اگر کوئی اعلان کر کے آکھے نبی شہید ہو گئے تین دروازہ نہیں چھوڑنا۔ 70 بندے کو نال لا کے ڈوڈیا لیا، عبداللہ بن جبیر درے تے رک گئے، دروازے تے رک گئے، بھائی خالد جنگ شروع کی گئی نبی دے سجے موڑے دے نال۔ ہن میں دیکھ سا تیرا مجمع کتنے بولے سے کتنے خاموش رہا سے، نبی دے سجے موڑے دے نال بھیجا۔ مصعب بن عمیر تلوار دے نال نبی دا دفاع نہ کرے دے، نبی ایسا ایسا احد دی سرزمین تے قدم آنے چاہتے ہیں، اتھائی احد دی سرزمین نظر نہ آوے بعد خیرات ذکر علی دی پیتی کے ہوئے تے کچھ چوکتے نازے میں کو بھیڑ بھیراما دی اطاعت دے نازے، نبی ٹردے آنے مصعب بن عمیر تلوار دے نال بھیجن دفاع نہ کرے دے۔ عبداللہ بن عمر نے نیزے سوار کیتے، نبی دا سار زخمی ہے، اتلا ہونٹ زخمی ہے، دندان شہید ہے، آمن دلال زخمی حالت جو احد دی سرزمین تے جھڑے۔ ہون ویکسا کیڑا سار لے سی کیڑا زبان ہلے سی، بابا کمر شادی انہا احد دے دشمنہ اونچے آواز نال آکھنا شروع کر دیتے، نبی مارا گیا ہے، نبی مارا گیا ہے، نبی شہید ہو گیا ہے۔ تیری سونی توجہ دی قسم ہے ڈوڈیا لا لیا، نبی دی شہادت دا اعلان بابا جی ہر کے سنے، جی میں نبیان دے ناصر بطول دے حاکم علی سنائی میں کہیں نہیں سنا۔ بلائے جنہوں کو اللہ نے زبان عطا کی تھی بابا جی، علی سجے ہاتھ نال گھوڑے دی واگ چاہیے، واگ کو چھکی دیتی ہے، دل ماشا سے قدم بھائی بران ہوتا روکر جت آمن دلال سرزمین اوہتے جھڑے ہوئے ہیں، علی گھوڑے تو لتھے نبی دے زخمی ہاتھ پا کے علی نبی دا ہاتھ بلند کر گیا کہ حاضر محمد، اے ہاتھ بلند رکھے، ہاتھ بلند رکھے، علی بیادن حاضر محمد، حاضر محمد، حاضر محمد، اوہ دے دشمنوں کھاڑ کے لڑو، میرے آقا محمد مصطفیٰ زخمی، میرے آقا کو کچھ نہیں ہویا، نازلہ جبریل نازل ہویا، آئے محمد، اللہ پیادے شریف آتے احسان نہیں کھل دے، آج تے محمد دا زخمی حالت علی اوہ دے دشمنوں دے سامنے زخمی ہاتھ بلند کر کے آکے حاضر محمد، یاد رکھے میرا حبیب کل تو بھی غدیر دے میدانی جو
कायनात के आखे मन कुन तो मौला हो फहाजा अली सलाम जिंदगी अंदर आओ हैदरी अली अल्लाह अकबर या रसूल अल्लाह हैदरी अली जिंदगी अंदर आओ ज़माना अली को पहचान वेंदा तो असगर दे गले त्राए फला तीर में लख फजाइल थोड़ी मेरी मर्जी दा मसाइब बीबी दी हसरत जेड़ी पर्दे दे अंदर तशरीफ फरमा है मेरे भाइयों हुक्म दिते सास बाबुल हवे शहजादा अली असगर दा मसाइब सुना अज दसिया 9 लाख तो 6 महीनों के हुसैन के 10 पुत्र 3 दियां दे पानी मंगा कितने मुसलमाना पिलाया कितने वाह वाह लख क्या बात यार थोड़ी मार्फत लख सलाम इन थोड़े अकीदे जिन्हें इतनी सोड़ी है कि पहली सफर ते बाबा जी मैं उस अली असगर का नाम चाहे जिंदी माँ सैन रबाब करबला तो लेके शाम तक सुती कोई नहीं रुडियाल वाले तेरा हक बनता गुलाम अब्बास मजबूरी केड़ी है जनाब फिजा सैन रिवायत करे दिए सब कुछ शाम में वो जिंदान मिले जिंदी छत कोई नहीं आदि मैं वेखिए ढली अदरात वेले असगर दी मां मिट्टी ते बैठी है एक छोटी जी कब्र सजे बनाई बैठी है एक छोटी जी कब्र खब्बे बनाई बैठी है उन्हें हाथ छोटी कब्रां ते रख के रो के बैठी आदि असगर तेरे बाद मैं किद मनने असगर तेरी उम्र के पुत्र तमाम दियां झोलियां च समझे असगर मैं तेरी ओ मां जे हिक दी ते को 3 दफा पुसदा बिछड़या असगर तेरे बाद तेरी मां रो गई है ओ हाय कर करो मडाला बीबी रो के भैया दी असगर तेरी तो मौसम तेरी मां दी झोली समण दी आई मां तू कल्ला छोड़ के कब्र च सम गई है मरहबा कोशिश कराए जाके मैं उस इसलिए असगर का नाम से बाबा जी जिंदी सारी उम्र सफर गुजरी है हो सकते मैं पहले कोई सुन्नत भाई बैठा हुआ कि मैंने समझ रही 9 रजब को शहजादे अली असगर दुनिया ते है 28 रजब को हुसैन मदीना छोड़े आप रसा कितने दिन दा असगर जब मां पुत्र को हथ ते चाह के तुरी है जितनी जिंदगी गुजरी है असगर दी परदेस सफर च गुजरी है ते मैं हुसैन दा ज़ाकिरा थोड़ा मेहमाना भरी जमाने च कोई जेदे गरीब होवे बाओ कमर शाह जी हाथ कह लगे नहीं बंदा अज थोड़े पहाड़ लंदे अकबर दे मातमियां दे सामने हाथ जोड़ के तो मातमी अज़दार सादात बुजुर्ग को हाथ जोड़ के माफ़ी भी मंगदा एक दुआ मंगी कर शाला किसे माँ दा पुत्र सेरे आला मरे बोली न बोले दा न मरे वाह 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 सदके शायद मैं समझा नहीं सका कहीं को मत लफ्ज़ अच्छा न लगा हो कि सेरे आने दी दुआ मंगी जो मरे ते बोली न बोले दा न मरे बच्चा क्या है मैं तो जिंदा सेरे आला मर वजे ना उनकी सौखी गुजर वेंदी है वत भी बाबा जी सौखी गुजर वेंदी है मैं को मिंबर दी अजमत की कसम है जै मां दा सेरे आला मरद है ना बाबा जी वो को हमसाइयां औरतां जिस वेले मुकान देवन वेंदियां तो वो मां पुत्र दे सेरे चाहिए बैठी मां पुत्र का गाना चाहिए बैठी होती है
پردے دے اندر میری ماواں تے بہناں دے حصے دی ستر ہے. میں ماواں تے بہناں دی منت پیا کرنا جتنے تک میں ہن اصغر دا مسائب پڑھا کسے ماں دی جھولی چ کوئی 6 مہینہ دا بچہ ہوئے نا وہ کوئی جھولی چ چاہ کے مٹی تے سما چھوڑے مت اصغر دی ماں آکھے تو رج رج چاہ میرے چاون دی موسم مک گئی ہے. میں کو مسلمان اصغر چاہ کے کیڑا مرنا ہی نہیں تا ماتم کر ڈڈیا لیا زندگی دا کوئی پتہ نہیں اگلے سال کسے دے مقدر وچ ہو گئے. بابا جی جس ماں کو سیرے حالا کرے ماں پتر دے چاچا جی سیرے چاہ باندھی ہے تے خدا نہ کرے تے جائے ماں دا جھولی اللہ مرک ہوئے نا میں اکھی نال دیکھی ہے جدہ ہم سائیاں عورتوں اس کو پرچاون رہنی ہے نا پتر دی مکان دے من وہ ماں ساری مستوراں تو علیحدہ بیٹھی ہوتی ہے. وہ ماں کیا پتر دے نشانیاں چاہی بیٹھی ہوتی ہے کھلونے چاہی بیٹھی ہوتی ہے چھوٹے چھوٹے کمیز چاہی بیٹھی ہوتی ہے. باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے آج 5 محرم دا نہیں ہے 5 دیاں دا زینب دا بھرا مہمان رہ گئی ہے 5 دیاں بعد زینب دے بھراواں دے مان کربلا بکو جڑے ہائے کر کے رومن آلیا جناب فضل سین روایت کرے دیئے جیڑا اصغر دی ماں چاچا جی دنیا تو توڑیے نا سید زادہ تے میں رباب کو حسن دے من لگیاں میں نیٹھے تے چادر دے دامنال چھوٹی جی گانڈ بدی ہوئی آئی آدھی ہے میں سوچے کوئی سونا چاندی ہو سی اور مار نہ جا سو جتنے ماتمیوں ماتم ضرور کرے جتنے ہلکے دے ماتمیوں رونا تھوڑے واسی چ نہیں ماتم تھوڑے واسی چ آدھی ہے جدہ میں گانڈ کھولیے نا بوتل سے کوئی سونا چاندی نہ اصغر دے پینکے دیا 3 لکڑیاں چلیاں ہوئی ہیں جنہ کو ہاتھ اللہ کیا دے اصغر باہر اڑ گئے اصغر تیرے بعد میں کنے در رہی آدھے مرحبا میری امید تو تو سونا روز ہے بس میں ان انتظار کیوں کرا ہوا 1951 زخماں دا زخمی سید قبضے تلوار تے متھر رکھ کے 3 دفعہ کس لوگو میں غریب واؤ ہے کر کے رو بڑھالا انشاءاللہ دنیا دے کسے نام میں چھے نہ کرے. بابا جی غربت میں شبیر دا عرشیاں سنے فرشیاں سنے جی میں 6 مہینہ دے باب الحویج اصغر پینکے سنے نا اپنے آپ کو سید آفر زمان لکھ دیں بزرگوں ماتمیوں اپنے آپ کو پینکے چھوٹے رہے سے ان ارکن دے سہارے تھے نا میدان دے ٹرنا شروع کیتے تے تسلہ ملا کیا دے بابا میرے چینے اکبر دے قاتلان دے سامنے تقریب نہ صدا واہ واہ جتنے جوان اولاد دے پیو بیٹھے انشاءاللہ کسے بڑھڑے پیو دا جوان پوتر نہ مر رہے اکبر دے ماتمیوں میں تو ممبر دی عظمتی قسم میں سین رباب پوتر دی حالت نچی جلدی دنال کری این اصغر کچایا ہے ہاں اللہ مالی سلطین والے لکھ دیں جدہ ماں پتر کو ہاں دنال لے تو جلدی دنال فضا سین دے کھولا کیا دی اماں فضا تیری منت کر دیا کناب دے دار تیوان اکبر دے موت مکہ حسین کو آگ اصغر دی ماں کا یادی ہون غریب نہ صدا ایک واری میرے خیمے چاہ ڈوڑیال دے ماتمیوں کیڑا ماتمی جڑا ماتم نہ کرے سہی 70 تے بابا سلطان ذاکرین بندے ٹور وینے تے 17 چھوڑ وینے اللہ درجات بلند فرماوے بابا سید صابر حسین شاہ بھی حلالے دے او پڑھ دے راندے نشیو قناب دلڑ حلدہ حسین لٹھے اکبر دی موت بھول گئی ہے یا علی کر کے اٹھے ہائے اکبر کر کے جھڑے واہ واہ مرحبا یار تیاری کر رہا ہے شرماوے نہیں حسین اوکھا ہو کے خیام بچھایا اماں فضا کیوں بلایا وے بی بی فرمائے میں نہیں بلایا
تو آپ کو اصغر کے پاس ہے انہوں حسین کو آندہ نکھے پتر کو ہتھم تے چاہ کے نہ ترائے دیاں دے تسے کو شبیر دے کولا کیا دی حسین ناراض نہ ہوئے تے کو اکبر دی موت کھا گئی ہے یہ حالت تینوں خیمے نہ بلا مہا سردار بلایا اس واسطے میں جس میلے کے قریب سجائینا میرا صغیر بھی کے چرام نہیں کردا میرے اصغر کو چاہ میدان لے جا 9 لاکھ تو پانی جانے میرا صغیر جانے لیکن شبیر ایک وعدہ کر انہیں نہ دے سام میں کوئی گواہ بنا چاہ دیا اپنی حد دی بھیوال بہن عالیہ کو سادا لیکن عالیہ دا نام ہے شبیر عالیہ دے خیمے دے ٹورے مک جاسی میرے حصے دی مجلس ہر اک دی عبادت ہو گئی یہ اشارہ سمجھنے چاہ گیا فقط ماتمی واسطے بابا قمر شاہ جی 70 آخرہ چاہنا اوت این جیت عالیہ سین دوئیں ہاتھ مٹی تے رکھ کے اپنے خیمے اکبر کو یاد کر کے رون دی بیٹھی تے رو کے بیٹھی علی اکبر تے جو 18 سال برکچ پلے دی رہی ہے میں ظالم دی برچی کان پالا ازداروں بیراد قدمان دی 800 سنٹو ڈیال آلیا ویکھے اس کا بیراد امامہ کھول کے گالی چاہیا ہویا اکھا نین ساون دے بدلیں جین 70 واسطے میں تھوڑی منت کی تھی جو ماتم ضرور کرے بی بی بیٹ کیا دی حسین ان کیوں رونے اکبر یاد ہے عباس یاد ہے نہیں آلیا روندہ کیوں ہے بھین دے سار کے بوسہ دے کیا دن آلیا تیری غربہ دی قسم ہے میں کو اکبر دے لہن دے بعد اکبر دے قاتلہ بہت مارے جن دے کل کچھ آمد اکبر کی تلک ہے کوئی دھکا دے رہا کوئی گرم ریس دے رہا کوئی ہاتھ کیا نہیں اکبر پہلا ہے صدقہ ہاتھ نہیں میں ہر ازدار ہاتھ بھی نہ لگتا میں نو اکبر دے قاتلہ وہ مارے ہے شبیر فرمیندر میں نو اصغر کہتے ازاداروں کنوں بین بھراک انہیں بین بھراک باوجی آمدہ سین دباب لٹھے اشارہ سمجھ چاہ گیا ہے تیرے واسی سے ان پتر کو ہتھاں دے چیس 4 سالہ دی معصومہ دھی کو سین سکینہ کو جیڑی کلی شام آج بھی سوتی ہوئی ہے ان انگل دے نام لا کے شبیر دے پاسے سنیے شبیر دے کولا کے ان ہاتھ ودے سکتی حسین تھوڑی منت کر دیا دوئے بھین بھیرا ہیک واری مٹی تے باؤ ازداروں دوئے بھین بھیرا مٹی تے بیٹھے ان اصغر کو چاہ کے شبیر دے حتن ترا کے پیا دیا حسین غرمل دا تیر جانے تے میرا صغیر جانے ڈوڑیال دا ماتمیہ مر جا سے میں اگلے لفظ پڑھ سکی میں تو برداشت کی میں کرے سے 4 سالہ دی بھی کچا کے بھیجا آلیہ دی جھولیچ بڑھا کے میری سین رو کے پیا دی آلیہ شام دا زندان جانے میری سکینہ جانے خالی جھولی چھنڈے کے او ہے کر کے روڑا لے ماتمی ہو خالی جھولی چھنڈے کے آسمان تو مو کر گیا دی اللہ گوارا میں خالی گن گیا یا خالی گن آواز آدھی ہے میرا اللہ اوڑ رہا دیئے میں غریب کھڑاؤ یار کھڑاؤ رومن دے لہاڑے یار ازاداروں قیامت کا منظر تھا شبیر نے ترائیلیاں دے کسے پتر بچایا بی بی فرمائے حسین دشمن زمان ہے تیرے اکبر دے قاتل ہے این اصغر کو نچاہ میں پورا سپاہی بڑھنے دیا متاکر مات ولیدہ چاہے ماں سونی پوشاک دوائی سونیاں چوٹیاں دوائیاں ازاداروں حسین دے ہتھن دے رکھا بی بی فرمائے حسین تو بھی ہوئے میں ماں تیری منت کریں دیا اصغر کو اینن چاہ اینن چاہ تو سو امامت اللہ حکم دیو تو میں قناعت دے در دے کھڑ کے آخر میں ماں میری بھی حسرت ہے میرا پتر بولیے بلے سی میں پتر کو ٹرنا سی کیسا بی بی آدھے میں جان دیا میدان وجنے تے میرے پتر جیندہ کوئی نہیں ورڑا بی بی آدھے جتنے تک فوجوں چو نظر آسی راندہ میں پتر دچے جاتے تھی راسا وہ پہاڑ لیا حال ویسی تیری نگری جملے تھے میں کو ممبر دی عظمت دی قسم میں شبیر میدان وچ ہے
مار رباب کناد درد کھڑی صاحب کتاب القدم قبلہ علامہ نسیم عباس رضی صاحب 70 یاد آ گئی ہے وہ پڑھتے رہنے شیعو اتنی اصغر تے اس وقت پیاس تاری ہے جو اصغر منہ بند کریا تو کھول نہیں سکتا منہ کھولیا تو بند نہیں کر سکتا عمر ابن سعد نگاہ پئی ہے آدھے حسین تو کوئی نہیں رہ گیا حسین قرآن میلہ کے دیا دے شبیر فرمینن قرآن نہیں میرا ناتے کے قرآن ہے کیوں لے سید آدھے میرا پتر کس ہے آدھے حسین پیاس آپ کو لگی گئی نام بچے دا کر دیں لٹیال علیہ آدھے اتنے تک پانی نہ دے سوں جتنے تک تیرا اصغر پانی نہ منگسی اتنے تک تیرا اصغر پانی نہ منگسی غریب پتر کو ان چاہی کھڑے ہیں حسین جھکدا اصغر کے تسے لبا کے بوسہ دیتے تے رو کے پیدن اصغر مانگ پانی آدھے بابا میں کو کربلا دی گرم ریت زماؤ بابا پانی میں منگا دی میں دادی حق منگے حقل مار کے آدھے بابا یہ ہو بغیرت مسلمان جنہ تھوڑی ماں تو گواہ منگے حقل مار کے آدھے بابا میں کو گرم ریت زماؤ پانی جانے میں اصغر جانا دڑیال میں ماتمیوں میں دہی میں پردرانا گوگل سے حسین اپنی بال آئیے بابا جی کربلا دی گرم ریت بچھائیے تریدیاں دے دسے پتر کو سمائے میں اصغر دلہ بلے نکر مار گیا دے بابا کربلا دی گرم زمین ٹھنڈی کیوں ہے سیدہ دے میں دلال ٹھنڈی نہیں تیرے بابے دیا بائے اصغر دیا خامل سیئے حقل مار گیا دے بابا کل لے بابا پانی میں منگا جی میں دادی حق منگے ہون کیڑا ماتمی ہے بابا جی جڑا ماتم نہ کرے سی حسین ابا کٹیے ڈوڑیالا لیا اصغر دلہ بلین حقل مار گیا دے بابا او نبی ہے جنہ اکھی تے پتی بدی آئی سیدہ دلال ساتھ جا کے دیکھ آدم نال ہوئے شیچ نال ادریس ہے کلسوم موسیٰ دے نالے دین یوسف دے نالے اویت نال نانا محمد ہے نادادی بطولے چاچا سنئی دادا علی اصغر دے بابا دادی ہوئے جد وال کھلے ہوئے جیڑی آدھے میں بکیا روا کربلا شرماؤ نہیں نا بابا جنہیں تیرے تے عطائے ایک منزل بلند کر دوئیں تیرے حوالے کرے نا حسین آدھے میرا سونا بجڑا جی بابا مانگ پانی اصغر دلہ بلے نوالا میں مسلمانوں میں تسرا میں گردیاز کھا گئی ہے اصغر دا پانی منگنا ڈوڑیالا لیا ہے مانا نیا گوڑیاں زمین دے لگی نا تیرہ لندے تو تیر ڈٹھیر نیزے آلہ دے تو نیزے ڈٹھیر لایا قرآن ساتھ رکھا جھوٹ بولن شدید دزا کرنا ہوا چودری سے قیامت منظرہ ڈوڑیالا لیا عمر ابن سعد فوج دی حالت رہتی ہے جلدی دے نال حرمے دے خیمے حقل مار گیا دے حرمے لا میں جیتی ہے جنگ پیا ہردان جلدی کر اصغر کو پانی ملا حقل مار گیا دے عمر ابن سعد میں 2000 تیر دا استاد میں کو بچے نال لڑے دے آج اجازت رہے ڈوڑیالا لیا جی میری روایت بڑی آج بڑا چاہ سارے ماتمیاں دیواجے میں ہے اجازت کرے سو ماتا کرے سو برداشت بھئی جار حقل مار گیا دے جتنی زار دولت جاگیر آپ میں لکھ لینا ڈوڑیالا لیا زار دولت جاگیر دا نام ہے عمر ابن سعد زار دولت جاگیر لکھ کے دیتی ہے عمر ابن سعد حرمت سے ہاتھ رکھی ہے حرمت اپنے خیمے تھے میں کو معاف کرے ماتمیوں نوکر دے پاس سے دیکھ گیا تھا اتنی شراب پلا اصغر اکبر نظر آئے این ظالم شراب پی دیئے رباب کنات درد آئیے پتر دے قاتل دے پاس سے دیکھ روکے آدھیے جنگ ہو دیئے نار ہو جوانا دے معصومت سے
جی بابا میں نو کرا لکھوار گیا تھا او کرائی نہ تھکانا لکھاؤں کوثر زندگی دراز مالک چالے بچنا دی زندگی دراز فرماوے جتنے میں کر کے روتے پہ ہو اکبر دے مادنی ہے ظالم تیر کمان شائے ماں کنات درد آئی کھڑی ہے لڑیا لالیا ہرنے تیر کو چھک دے دے بیٹھا لے تیر کھائے بولے تریجے دفعہ چھک دیا بابا کمر شادی جتنے مادنی بیٹھے ہو تیر کھائے بولے عمری میں سادہ دے ہرنے لا تو تے بڑا تیر انداز تیر کیوں ہے بولے ظالم دے پاس لے کے آدھے ظالم آتے جو بچہ نال جنگ کرائیے ذرا میرے نیڑے آ میں تیر کو چھک دے گا آدھے کنات اگروں مائے یا بھیڑے کنات لا لا کے آدھے جھال جل مار میدہ تو بولی نہیں بول سکتا آدھے جھال جل مار میدہ تو ماں کو ماں نہیں سار سکتا یہ نہیں نا بابا میں مردہ تمہار بنا جیسے در پڑسا کرے سے برداشت وقت سونا سہلی اصغر دی شادہ سیدہ دادے جلدی کر میں جیتی آئی جان پیار دا ماتمیوں کہنا دیج پہلی دھیے جیندے جنازج بھائی کوثر پیوں ماں جہیزی تیر کمان رکھا اصغر دی ماں جلدی دنال دریے اپنے خیمے چاہیے تبرکات علی سندوق دا در کھولے تیر کمان جائے کنات در پہ آئیے میدان بشیط جمائیے فضا دی دید پہیے جلدی دنال آلیا دے کھولا گیا دیا زینب جلدی آ رباب جنگ پہی کریں دیا رباب آدھیے مارو جہاں میں موڑ کے ریٹھے اور بھج دیا دیا ہی جے کٹر دادا نہیں آلا آدھیے تیر نے چلا میں تسلی بھیڑا آواز آدھیے تیر نے چلا میں اکبر دی موت تھا حیاتیوں زندگی میرا سارے ماتم کرو گا سارے شامل ہو آخر رباب دے پوتر دا جھولا ہونے میں بابل ہوئے دی شہادت بھی پڑھتا آج بیریز کے تریز مانگ اولاد کونی اولاد مانگ دکھے تا دکھاں دی دوری مانگ اکبر دے ماتمیوں میں کو منبر دی عظمتی قسم خالی اٹھی گیوں وقت مسیح دی خیرات پنی نہیں بھئی جا رباب دی آواز آدھی ہے آلیا میں غریب آلیا دی آواز آدھی ہے رباب کیوں جگ بھئی کھڑے نہیں آدھی آلیا میں جان دیا اے موت ظالم ہے میں تیر انداز بھی ہوئی دیا انہ نشانہ اصغر نہیں دا حسین ہے بی بی آدھی رباب تو بول تیری آواز تیرا پتر سن دیا ماں سار تو چادر لائے سار دے بال کھولے گا آدھی اصغر تیر حسین کو لاگیا میں مان برسا مان دنے سنے اصغر پاپے دے ہتھاتے در پیا قاتل دنے کے آدھے ای کو نہ مارو اگے موگ گیا ہے پتر ہاتھ نہ کی نہ گئی ہاتھ نہ کی نہ جی بابا میں نہ کھڑا اویلے اصغروں کے آدھے پانی میں منگیا ہے تھانا مجرم میں آگے در میں چھانا حوصلہ میرے چھانا حوصلے نہ بابا انہاں برداشت نہیں کرنا شالا میں اصغر دا تیر پڑھنا پڑھ گنا تے تیرے آج جڑیال والے برداشت کر گئے اکبر دے مادمیوں جامع دے دی پئی آئی ای ظالم تیر کچھ گری دیئے رباب مٹی نچھڑی اصغر دے کالی چ تیر لگیا کچھی جدا کر پڑھ دے راجے نو ہون دی آوکھی موت او ناچانا دی جڑے بال نہ جا رے نہ بولے او تور تور رہ دینا ہائے وا ماما دوا
بالا دی کھٹے پتر کچا کے خیمہ دو ڈر رہے اصغر دی حالت کیڑی ہے بھائی جان گلہ لٹکا ہویا ہے کناد درد آگیا دے اصغر دی ماں دل دیا اصغر سفار سیدہ دے جنل باب دی پتر دے گلے دیر بھئیے جھد دی چہرے دے ماں دی دردی آئی ہے حسین مٹی تے جنل رباب در اٹھائے قریب رو کے آدن رباب تو خوفا میں گانی ہے ذرا پتر کھرو جھال جھال کے باؤں احسان کی دئی ہونے میری آئی وہ کھڑی رہی دروا زامل کے نہیں دیکھیا ماوا ہائے وہ پتران دے زخمہ تو وال وال کے تو پتر کو چاہ میں کپار کھٹے گا دفنے دے ہیں دوہے حوصلہ تھوڑی نہیں مدد کرے مالک تیرے رزق کی اضافہ فرماوے میں راضی ہوں حسین دی ناس والے سے راضی ہوئے قضیت انتظار نہ کرانا طاقت نہیں بھی جان کہنا تیج پہلا پیوے اور دنیا لالیا کہ پودر دی کبار بڑھائیے سیدہ نے میرا اللہ ہون راضی ہے میں غریبا صدقے میں نردہ کھڑا ماشاء اللہ میں پڑھ گیا اے دنیا دے عزدار پہ کہ میرے چھاپ پہ کہ کوئی بندہ نہ اٹھے جتنے عزدار میں کر کے رہوں دے پہ کبر بنائیے سیدہ دے رباب میں کو پتر دے میں پتر کو کبر اس دنیا لالیا پہلا پیوے دے پتر دا میل چھائے اصغر کو جا کے کبر اس میں سجو پاسو ماں مٹی دے بہ گئی ہے کبے پاسے باجی حسین مٹی دے بہ گئی ہے پتر تے ریل ریونی شروع کی دیئے ماں دے دی آئی ہے جنہ شکم دے ریل آئی ہے رباب ہاتھ بن گیا دیا حسین تو جان دے اصغر جانے ہون کیڑا مات دیئے جڑا ہاتھ رکھ دے تے ماتم رکھ رہے بھئی سینے تے ریل آئی ہے حسین دے لائے باجی جنہ چہرہ بچائے حسین جنہ صابرہ حسین حسین دا کان کرنا ایک بی بی دا ہاتھ کان دے آیا آواز دیا ہاتھ بن میں دفرے دیا سیدہ دے کان آواز دیا میں زہرا او داریا کو بوترے بڑے پیارے ادھر میں آپ مٹی دے دیا سیدہ دے ریت کرا میں میرے بجڑے دا چھیرہ نرہ رونا بابا شاید تو کہیں پیان ہی بیٹھے جی بابا میں نوکر لکھ واری آکھا میں تھوڑے دے سوال کرے نا پیو جا دفن کی تے بولو مسلمانہ سمنڈی تے سارے بولو پیو جا دفن کی تے باجی اتنے بزرگ بیٹھے ہو مسلمانہ سمنڈی تے لایا قرآن میں دے ساتھ رکھا یارہ محرم دا دی چڑھے دھائی جار سار سانگت سوار ہوئے عمر ابن سادہ دے میرا 72 شہید 71 سار نیدے تے سوار کے ہوئے آدھے میں ڈٹھے تا حسین ڈبے دی گیر دے نال پتر دی قبر بنائیے اکبر دے ماتمی آدھے جلدی کرو 120 گھوڑے سوار منگاؤ انہاں دے ہاتھی جو نیزے دے ہوئینا نیزے زمین جو مارنے شروع کی دیر ہی کا حرامی نیزہ مارے نیزہ نہیں آیا اصغر نال لگا ہے اصغر دا نال اوڑا ماں دے دی بھئی ای حرامی اصغر دیا ظلفہ جہاں بات ہے ای تلوار دے نال اصغر دا سار جدا کی دے ماں لے گیا دیئے پیا فجر دا
اسی تے روک رہے سو ہن سارے ماتمی سادہ مرسا سکینہ بھرا دلا دے رہی ہے رو رو کے آتی ہے مسافر